نوجوانوں جڑے ویلے کربلا دے میدان چ قادیاں دا قافلہ جا رہا قیدی بنا کے نبی دیاں شہزادیاں نوں لے کے جا رہے حضرت امام زین العابدین نے ویکھیا ایک قصائی بکری پیا ذبح کر دے امام زین العابدین دی اکھاں چ تھرویا گئے فرماتے نے او قصایا اے بکری نوں پانی پلایا یا نہیں پلایا کہن لگا جی مینوں مسئلہ یاد ہے جانور ذبح کریے پانی پلا کے کری دائے انہوں میں پانی بھی پلائے انہوں میں پٹھے بھی کھلائے نہیں زین العابدین فرمان لگے کتنے ظالم و کوفی ہو اور جانوران پانی پلا کے ذبح کر دے ہو سانو پیاسا ہی ذبح کر چھڑے آج میری ملت نوجوانوں ایسا صبر 71 لاشاں دا ڈھیر تے بیگانی ایک بھی نہیں سامنے پتران دیا لاشاں سجے پاسے بیران دیا لاشاں کھبے بانجے تے بتیجیاں دیا پیچھے غلامہ دیا لاشاں تے لاشاں تے گھڑیر چکھلو کے نا تے ڈولے نہیں آسمان والوے کے پچھے راضی ہیں نہیں سمجھتے آسان کرنا پتران دیا لاشاں چکھلو کے پچھ دینے راضی ہیں کہ ہور دے وہاں تو آواز ہے تو راضی ہے عرض کی دیا اللہ میں اکبر دے کے بھی راضی میں اصغر دے کے بھی راضی عباس دے کے بھی راضی میں سکینہ روندی ویخ کے بھی راضی عرض کی دیا اللہ تو راضی آواز آئی ارجعی الہ ربک راضیۃ مرضیہ اللہ نے فرمایا میری رضا چاہنے والے آؤ تو تے میرے نام مر چلے ہیں میں تیرے تے راضی آؤں جڑا قیامت تک تیرے نام تے مر جائے میں اودے تے بھی راضی حسین نے کھیڑے آئے لوگو جانا دی منڈی حسین لا کے دین نانے دا ویکدہ ہی لے لیا آئے ایک کربلا اوے جڑی امام حسین نے ویکھی پر میں تو نے تھوڑا جدد تذکرہ اس کربلا دا سناون لگا جڑی حسین علی مقام دے بعد سیدہ زینب تے امام زین العابدین نے ویکھی ساڑھے کو 2 چشمدید گواہ نے کربلا دے ایک تاریخی واقعات نہیں ہیں بھائی ساڑھے کو 2 گواہ نے ایک سیدہ زینب تے ایک امام زین العابدین ساڑھے کو 2 گواہ نے کربلا دے میدان دے امام زین العابدین فرما دینے کہ ساڑھا قافلہ مدینے تو ٹوڑیا سے مکہ آئے 450 کلومیٹر دا سفر کر کے فرما دینے مکہ تو ٹوڑے تے کربلا آئے پیاسا برداشت کی تیاں پکھا برداشت کی تیاں قربانیاں دیتیاں قیدی ہو کے کوفے گئے ابن زیاد نے سانو دمشق ملک شام بھیجیا یزید دے قید خانے اچھ قید رہے تو یزید نے مڑ جدو مدینے جاون دا سانو دیتا نہ کہ جاؤ پیغام کہ تسی مدینے چلے جاؤ تے آپ فرما دینے سی کربلا تو مڑ مدینے آئے فرما دینے مدینے تو لے کے مدینے آمد تک 6 مہینے لگ گئے آپ فرما دینے ان 6 مہینے چے اتنے امتحانات اتنے مصائب دے بعد بھی میں اپنی پھپھو زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھٹتا نہیں بیکھیا آج کربلا والے دے کربلا دے بعد پہلا پیغام امت دے نام پہلا پیغام جے لکھاں سلام نے نا امام حسین دے آخری سجدے نو تے کروڑاں سلام نے زینب دے سجدے آن حافظ ابو بکر صاحب جتھے عورتاں وین کر دیا نا جنہ موقعوں تے عورتاں وین کر دیا انہاں موقعوں تے زینب سجدے پہ کر دی سی حضرت امام علی رضا رضی اللہ تعالیٰ عنہ کو لوگ کتنے پوچھا کہ کربلا چی امام حسین نو کتنے زخم آئے کو کہندہ 72 کو کہندہ 82 تے کو کہندہ 103 تسی حسین دے پوتے ہو تسی دسو کتنے امام علی رضا رون لگ پہ تے رو کے فرما دینے چنگی گل جے نہ پوچھیں انہیں عرض کی تھی تسی نہ دسو تے کون دسے گا امام علی رضا نے رو کے فرمایا کربلا چ میرے دادے حسین نو اتنے زخم آئے سن جتنے قرآن دے حرف نے اس صرف ظاہری تیران تے تلواران تے نیدیاں دے زخم نہیں سن کچھ باتیں نے اکبر دا بھی زخم اصغر دا بھی زخم قاسم دا بھی زخم عباس دا بھی زخم سکینہ تے سغرا دا زخم او
زینب نو کلیاں چھڑ کے جاواں دا زخم تے مدینہ چھوڑن دا زخم کو چھوٹے سن کربلا دے میدان دے بعد واقعہ کربلا دے بعد جنہاں نے امام علی مقام نو دفن کیتا نا قبر انور امام زین العابدین جدو جدید دے دربار چو واپس آئے تو پنڈ والے کٹھے ہو کے زیارت کرنے آئے انہاں عرض کی تھی حضور ایک گل پوچھنا چاہنے ہیں فرمایا پوچھو آپ نے عرض کی تھی گئی حضور جدو اسا امام علی مقام نو دفن کرن لگے سنا تے آپ دے جسم تے کچھ زخم تے او سن جڑے کربلا دے میدان چائے مگر کچھ زخماں دے نشان جڑے بڑے پرانے نشان سن حضور او کا دے زخماں دے نشان سن امام زین العابدین رون لگ پے آپ نے فرماؤ تلواراں تے نیزیاں دے زخم نہیں سن حضور او پرانے زخم پھر کتھوں آئے آپ نے فرمایا جدو مدینے ادھی رات ہوندی سی نا تے میرے ابو حسین بوریاں دانیاں دیا اٹھا کے نا تے مدینہ دے غریباں دے گھر رات نو چھوڑ کے ہوندے سن بوریاں چک چک کے نشان کر کے سن واہ حسین میں تیری سخاوت تو صدقے جاؤں فرمایا انہاں بوریاں دے نشان سن جڑیاں رات نو اٹھا کے بابا جان غریباں دے گھر چھوڑ کے آندے سن اسی آج 10 روپے غریب نو دینے ہوماں تے تصویر کھچ کے فیس بک تے پہلے دینے میں کسی غریب نو 10 روپے دیتے وہ ساری زندگی بوریاں اٹھا کے ادھی رات ویلے غریبہ دے گھر چھوڑ کے آندے رہے ابھی حسین دا کردار لوگوں نو پتہ ہونا چاہیے میری ملت نوجوانو حضرت امام موسیٰ کاظم رضی اللہ تعالیٰ عنہ کو کسی نے پوچھیا امام علی مقام گھوڑے تو زمین تے کتنی دیر چاہے آپ نے فرمایا 9 دقیقہ فرمایا 9 منٹ لگے انہیں عرض کی تھی حضور گھوڑے تو ڈگ دیا تے 1 منٹ نہیں لگتا 9 کیوں لگے فرمایا 9 منٹ تک میرا دادا حسین نہ گھوڑے تے سی تے نہ زمین تے سی حضور کتھے سکتے فرمایا 9 منٹ تک یزیدی امام علی مقام اپنے نیزیاں دیا نوکاں تے چوکے پھر دے رہے ایک دوسرے وال سٹدا سی تے دوسرا تیسرے وال سٹدا سی سوچ کر بلا دے میدان چ امام حسین دے جسم تے پھر کتنے زخم نیزیاں دے آئے ہون گے اس ویلے پتہ نہیں امام علی مقام دی بیٹی سکینہ کیویں روندیاں ہون گیاں اس ویلے امام زین العابدین تے سیدہ شہربانو تے سکینہ تے زینب دا کی حال ہوندا ہوے امام علی مقام دی شہادت دے بعد یزیدیاں نے امام حسین دے خیمے نو اگاں لگا دیتی اگ لگا دیتی اثر دی نماز دا ویلا تو سیدہ زینب خیمے چ بیٹھ کے نماز اثر پہ ادا کر دی ویر دی لاش تے گھوڑے پہ دوڑ دینے تے او اثر دی نماز پہ پڑھ دی سیدہ سکینہ خیمے دے بار کھلو کے بابا بابا کہہ کے رو رہی ہیں ایک یزیدی ظالم گزریا تے سیدہ سکینہ دے کناں چوں والیاں کھچ کے لے گیا وہ بالیاں سن جڑی پچھلی چھوٹی عید امام علی مقام نے پہنائیاں سن سیدہ سکینہ دے کناں چ خون دا فوارہ نکلیا دوڑ کے پھوپھو دے خیمے چ گئیاں تے جا کے کہندی پھوپھو امی آ دیکھو میرے کناں چ خون نکل گیا ہے کہ یزیدی میری بالیاں اتار کے لے گیا سیدہ زینب نے ادھر سلام پھیریا تے سکینہ رو رہی پکڑ کے سینے لگایا تے ادھر سلام پھیریا تے ایک عورت پانی دا پیالہ لے کے کھڑی تے پیش کر کے کہنے لگی سیدو میرا پانی قبول کرو پانی وال ویکھ کے تے ویر دی یاد آ گئی ہٹا کے کہنے لگی جا بی بی پانی لے جا جدا حسین ویر دنیا تو پیاسا ٹر جاوے اس بہن کولو پانی نہیں پیتا جاندا عورت کہنے لگی میں کوئی بیگانی تے نہیں میں کربلا دے پہلے شہید حضرت حر دی بیویاں سیدو خون دے کے اپنا کربلا چ حصہ پا گیا میرا پانی قبول کرو میرا کربلا چ حصہ پہ جے سیدہ زینب نے پانی دا پیالہ چکیا پیالہ لے کے جڑے ویلے سیدہ فرما دیا نے مینوں خیال آیا میں زین العابدین پانی پلا کے آواں فرما دیا میں پیالہ لے کے زین العابدین دے خیمے چ آ گئی چمڑے دے بستر تے امام زین العابدین بے ہوش نہیں سر جو کے گودی چ رکھیا فرما دیا اکھاں کھول یتیم ہو گیا پیالہ لبان نہ لگایا زین العابدین اکھیاں کھول کے فرمانے لگے پھپھی اماں تو کا پانی پیتا یا نہیں پیتا فرما دیا تو چھوٹا پہلے تو پی لے کہنے لگے پھپھی اماں کہ پہلے چھوٹیاں پینا ہے پھر میری چھوٹی بہن سکینہ نو پلا دیو سیدہ زینب فرما دیا میں پیالہ سکینہ دے لبانوں لگایا کہنے لگی پھپھی اماں کہ پانی پلانے زین العابدین ویر نو پلا دیو بخار نال پیاتا بدائے فرما دیا کہندا پہلے چھوٹے پین گے پھر بڑے پین گے سکینہ پانی دا پیالہ پھڑیا کربلا بل دوڑ پئی سیدہ فرما دیا سکینہ کتھے چلی
مڑ کے کہنے لگی پھوپھی اما جے پہلے چھوٹیا ہی پینا ہے میں اصغر نو پلان چلی او تے میرے نالوں بھی چھوٹا ہے سیدہ زینب دی چیخ نکل گئی سکینہ نو دوڑ دیا ٹھوکر لگی پانی دا پیالہ کربلا دی زمین تے ڈل گیا سکینہ پیاسی رہ گئی سیدہ زینب چکے خیمے والے جا رہی ہوں نیا عذاب فرما دینے اے طاقت ہوندیا انہاں زور نہیں لایا او بیٹھے آئے من رضائی دنیا یتنو پیاسے ترے گئے او دین دنیا دے سوائی سیدہ زینب چوکے تے خیمے چلے جائے نوجوانوں ادھر مغرب دی نماز دا ویلا ہو گیا تے سیدہ زینب تھپکی دے کے تے سکینہ نو سلا رہی ہیں خبریں کتنے دن دی بھوک تے پیاس تے کتنے دنوں دے دکھ سن سیدہ سکینہ دی تھوڑی جی آنکھ لگی تے سیدہ زینب فرما دیا میں مغرب دی نماز پڑھی مغرب دی نماز پڑھ کے نا تے آپ فرما دیا میں سارے نو خیمے چ کٹھا کر لیا تے آپ فرما دیا میں کٹھا کیتا تے میں غور کیتا وچ سکینہ کوئی نہیں آپ فرما دیا میرا کلیجہ کم گیا کہ سکینہ کتے گئی آج جو پہلی رات ہے جڑی سکینہ تے زینب نے امام حسین دے باج گزارنی لمبی رات بھی چھوڑے والی گزری سہ بریاں دی خبر لے آوے کون محمد سجنہ دور گیا دی سیدہ زینب فرما دیا میں سکینہ نو ڈھونڈنا شروع ہوگی کدے ایک خیمے کدے دوسرے جو سڑے ہوئے خیمے چ جانیاں فرما دیا سکینہ نظری نہیں آ رہی آوازہ دے دیا سکینہ بیٹی سکینہ کتھے میں فرما دیا رات دا اندھیرا گہرا ہو گیا عشاء دی نماز دا وقت ہو گیا سکینہ کتنے نظری نہ آوے فرما دیا اچانک میرے دل چ خیال ہے تو میں کربلا دے میدان وال اندھیرے چ دوڑی فرما دیا آ کے ویکھیا تیاں والے ہو سیدہ زینب فرما دیا میں بیکھیا سکینہ امام حسین دی اللہ تعالیٰ جفا مار کے لٹی سیدہ زینب آواز دے کے فرما دیا سکینہ کی پہ کرنی ہے کہہ لگی پھوپھی اما نہیں دا اسی تے تو انہوں پتہ نا میں بابا دے سینے تے سونی ہوں سینے تے سون آئی فرمایا سینے تے سون والی ہے قدمہ جو کیوں لٹی ہے کہہ لگی پھوپھی اما سینہ تے تیرہ نہ چلنی ہو گیا سینہ تے ملے آئی نہیں تے بابا دے قدمہ جو لٹ گئی سیدہ زینب جو کہ خیمے ملٹوڑیاں تے سکینہ مڑ کے کہہ دیئے بابا خیمے جو پھر جمع گئی جے وعدہ کرو رو سینے تے سلانا آیا کرو گے امام حسین دی لاش پھڑ گئی اولادہ والے ہو انہاں تیاں نو پیوما تے بڑے مانو دے جے اے ہن محفل سننا ہے گھر جانا ہے نا دیکھو تیاں جاگ دی آن گئی کہ میرا بابا اجے نہیں آئے میرے ابو نہیں آئے میں لاہور ایئرپورٹ تے جوان بچی بے ہوش میں کی لوگ پانی پلا رہے میں پوچھے بچی نو کی ہویا لوگ کہنے لگے اسی صاحب دا ابو دبئی ٹر گئے انہیں 2 سال بعد ہونا ہے بچی نے بابا جاندہ بیکھا بے ہوش ہو گئی میں نو خیال آیا اے ابو نے 2 سال بعد آئی جانا ہے اے حال ہے او دا کی حال ہویا بیکھا جن پتا سی میرے بابا آنا ہی کوئی نہیں او کربلا دے میدان چ دکھا چ کنج روئی ہوئے گی میری ملت نوجوانوں رات گزری جی میں گزری آؤ میں تو انہوں 11 محرم دی گل سنا یزیدیاں نے صبح صبح امام حسین دا ایک اونٹ ذبح کر کے نا تو دا گوشت بنا کے سالن پکایا دوپہر ویلے جدو کھاما لگے نا سارا سالن خون بن گیا شدید بدبو آ رہی ایک یزیدی آ کے امام زین العابدین نو کوڑا ماریا تو کوڑا مار کے کہنے لگا تو سانو دسیا کیوں نہیں تیرا اونٹ بیمار سی فرمایا میرا کوئی اونٹ بیمار نہیں کہنے لگا سا تیرا اونٹ ذبح کر کے سالن بنایا ہے ہن لشکر دے کھانے دا ویلا ہے تو سارا سالن خون بن گیا ہے صبح دی ساری محنت ضائع ہو گئی آپ نے فرمایا میرا کیڑا اونٹ ذبح کیتا جے کہنے لگا وہ جڑا اونٹا دی قطار وچ 5ویں نمبر تے کھڑا سی زین العابدین چیخ مار کے رو پہ تے فرمان لگے ظالموں کیوں ذبح کیتا جے اس اونٹ تے بیٹھ کے میرا ویر اکبر مدینیوں آیا سی اکبر مدینیوں آیا سی فرمایا اللہ دے ہن فطرت دے قانون اے کہہ رہے ہیں کہ ہن رب نے ساڈا کوئی جانور بھی ذبح نہیں ہون دینا تو سانو جتنا ذبح کرنا سی کر لے ہن باریاں تواڈیاں آ گئیاں ہن امتحان ساڈے مک گئے تو ہاڈے شروع ہو گئے میری ملت دے نوجوانوں
3 दिन करबला दे मैदान च यजीदी रहे 3 दिन दे बाद जदों इन्हां ने अपनी लाशां जालिमा दफन कर लियां पर इमाम अली मुकाम ते आप दे रूह कादियां लाशां उन्हीं करबला दे मैदान च बिखरियां पईयां ने अचानक इब्ने साल दी आवाज आई तो ने आख्या इन्हां नु गिरफ्तार कर लो ते कैदी बना लो इमाम ज़ैनुल आबिदीन दे पैरां च बेड़ियां ते हत्थां च हत्थ कड़ियां पहनाईयां गईयां एक रिवायत दे मुताबिक इमाम ज़ैनुल आबिदीन दी उम्र मुबारक उस वेले 13 साल सी 13 साल दी उम्र होवे ते इन्ने दुख ऊंटां ते रसूलुल्लाह दियां बेटियां नूं बिठाया गया और जिहड़ा पिछला ऊंट सी ना सब तो ओदे ते सैयदा सकीना दे बैठण दी वारी आई इमाम ज़ैनुल आबिदीन दे एक हाथ च ऊंटां दी मुहार ते एक हाथ च इमाम हुसैन दे सिर वाला नेज़ा बाप दे सिर च खून पुत्र दे चेहरे ते पिया डिगदा है ज़ैनुल आबिदीन कदे बाबा वाल वेखदे ने कदे ओ परदादा रसूलुल्लाह दियां धीयां वाल वेखदे ने नाले रोंदे ने छोटी जी उम्र केड़े इम्तिहान आ गए पैदल टुरना है कूफे तक जाना है मेरे इमाम अली मुकाम दा पुत्र जद टुरया ना नौजवानों में केड़ा रंग देवा बीबी ज़ैनब तन बने के शाम वाले जदों चली कब गया सी अरश खुदा दा नाले कबर रसूल दी हली नौजवानों जड़े वेले करबला दे मैदान च कादियां दा काफिला जा रहा कैदी बना के नबी दियां शहजादियां नूं लेके जा रहे हजरत इमाम ज़ैनुल आबिदीन ने वेखिया एक कसाई बकरी पिया ज़बह कर दे इमाम ज़ैनुल आबिदीन दी अखां च अथरू आ गए फरमाते ने ओ कसाईया ए बकरी नूं पानी पिलाया या नहीं पिलाया कहन लगा जी मैनू मसला याद है जानवर ज़बह करिए पानी पिला के करी जाए इनू मैं पानी भी पिलाए इनू मैं पट्ठे भी खिलाए ने ज़ैनुल आबिदीन फरमान लगे कितने ज़ालिम खूफी हो ओ जानवरां पानी पिला के ज़बह कर दे हो सानू प्यासा ही ज़बह कर छड़िया नौजवान इमाम ज़ैनुल आबिदीन रोते जा रहे एक बाबा करीब आके कहने लगा पुत्रा रोना फरमाया बाबा मैं क्यों ना रोवा अल्लाह ने कुरान च फरमाया अल्लाह दे नबी याकूब दा एक यूसुफ बिछड़िया बाप दी अखां पुत्र दे कम च नबी ना हो गईयां फरमाया ओदा एक यूसुफ बिछड़िया सी मेरे सारे यूसुफ भी बिछड़ गए ने आपने फरमाया मैं क्यों ना रोवा उन्हें आख्या तू कल्ला कैदी नहीं बनया अल्लाह दे नबी यूसुफ भी कैदी बने नहीं फरमाया कैद यूसुफ दी कैद आबिद दी इक फिट फर्क है हजारा यूसुफ कैद इकल्ला होया मेरे नाल ने परदे दारा जबानो सारा दिन काफिला टुरदा रहती इमाम ज़ैनुल आबिदीन टुर टुर के पैरां च छाले पै गए उस शहजादे मदीने दे जिन्हां दुख कदे वेखे नहीं सन रात हुई ना ते अचानक इमाम हुसैन दे सिर वाला नेज़ा जमीन च खुब गया यजीदियां बड़ा जोर लगाया नेज़ा उखड़दा नहीं एक यजीदी इमाम ज़ैनुल आबिदीन नूं कोड़ा मार के कहने लगा तेरा अब्बा नेज़े ते कुरान पढ़ सकदा है ते ये नहीं दस सकदा कि टुरदा क्यों नहीं इमाम ज़ैनुल आबिदीन हाथ जोड़े अर्ज कीती बाबा मेरे को कोड़े हुण नहीं खादे जांदे बाबा टुरदे क्यों नहीं इमाम अली मुकाम दे लबा चो आवाज आई किवें टुरां मेरी सकीना ऊंट तो डिग पई है ओ क्यों डिग पई सारा दिन पिछले ऊंट ते बैठी सी ना ते कदे दाएं ते कदे बाएं हो के ते एडी दूर ने दे ते बाबा दा चेहरा वेखण दी कोशिश कर दी है पर जदों अंधेरा छा गया ना ते हुण अंधेरे च एडी दूर तो बाबा नजर ही ना आए ते सकीना ऊंट ते उठ के खड़ियां हो गई किधरे बाबा नजर ही आ जान एक यजीदी जिन्हें ऊंट की मुहार पकड़ी सोने मुंह ते थप्पड़ मार दिता सैयदा सकीना ऊंट तो डिग पई ते रेत लेट के फरमा दिया ने अकबर वीरा मैनू नाल ले जा आवाज नहीं तो कहती है चाचा अब्बास मैनू नाल ले जाओ ना आवाज आई तो कहने लगी बाबा कोई नहीं सुनता तुसी ठहर जाओ नाल ले जाओ
امام زین العابدین دوڑن لگے بیڑیاں نہ دوڑیا نہ جاوے کہن لگے پھپھی اماں ذرا ویکھیا جے سکینہ کتھے رہ گئی سیدہ زینب قافلے دے پیچھے آئیاں دیکھیا سکینہ ریت تے لٹیاں ہونے نالے رو کے کہہ دیا بابا مینوں لے جاؤ میں ڈگ پئی ہوں سیدہ زینب چک لے آ کے اپنی سواری تے بٹھایا گودی تے تھپکیاں دے کے سلایا نالے فرما دیا ان گیا شالا مرن نہ اے ویر کسے دے تے نہ خون نیمانیاں دینا جس بین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا لمبی بات نہیں کردہ کوفے دا بازار آیا تے سیدہ زینب دی سواری کوفے جو گزری اے اوہی کوفے دا بازار ہے جتو کدے سیدہ مولا علی نہ لائیاں سنجدو مولا علی خلیفہ بن کے کوفے آئے تے اے شہزادی بن کے ابو نل گزریاں اج اوہی بازار ہے او ابو نہ لائیاں اج ویر نہ لائیاں او شہزادی بن کے اج قیدن بن کے آئیاں او لوگا پھلا دیا پتیاں نے چاور کی تیا شہزادی آئی ہے اج لوگ کھجوراں پہ سٹ دینے کدھر قیدی تے پکھے آئے نے ایک کھجور تے چھوہارا آکے سیدہ سکینہ دی گود چڑھگا حضرت جی سکینہ نے گودی چ اٹھا کے تے منہ چ ڈالیا سیدہ زینب منہ چ انگلی ڈال کے کھجور نکالی فرما دیا سکینہ تھوڑے دن اور صبر کر جا ویکھی قیامت تک میرے نانے دی امت تیرے نا دے لنگر بندی رہے گی سیدہ تھوڑا اور صبر کر میری ملت دے نوجوانوں کوفے دے بازار چ قافلہ گزریا اچانک نہ ایک گھر جو مائی نا ایک وڈیری جی مائی سکی روٹی دے دو ٹکر تے کمر جھکی ہوئی تے لاٹھی ٹیک دی آئی نا مائی تے سیدہ زینب دے سامنے اے اس طرح کر کے سکی روٹی دے ٹکر پیش کر کے کہنے لگی بیٹی تو منو قیدن بھی لگنی ہے تے منو پردیشن بھی لگنی تے پکھی بھی ہومے گی تے روٹی کھا لے او زینب جدا شوہر عبداللہ بن جعفر مدینہ دا سب تو امیر تاجر سے جڑی آپ ایڈی وڈی سخیہ کے جدے دروازے تے ہر ویلے منگتے آن دیا قطاراں رہ دیا ایڈی وڈی سخیہ کہ ایک دن امام حسین ورگے سخیہ کے آکھیا فرمایا باجی زینب تھوڑی سخاوت کریا کر کچھ بچیاں لے بھی جوڑ کے رکھ متھا چم کے فرما دیا سونیا میں انج لگدا رب میں دیندا ہی ونڈن واسطے وہ جڑی آپ ایڈی وڈی سخیہ سی انہوں جدو مائی نے سکی روٹی دے کوفے دے بازار چ روٹی دے ٹکر پیش کیتے نا تو سیدہ زینب رون کے نا تے ایسا کر کے ہٹا کے فرما دیا اماں اسی منگن والے نہیں اسی ونڈن والے ہاں اسی صدقہ نہیں کھاندے کیونکہ سارے ساڑھا ہی صدقہ کھاندے نے سیدہ زینب تھوڑا جا کے ٹوریاں تے مائی آواز دے کے کہہ دیئے بیٹی کون ہے سیدہ زینب مڑ کے فرما دیا اماں قیدی عمر نا جڑے انہاں دیاں ذاتہ نہیں پوچھی دیاں مائی کہنے لگی میں تینوں ایمیں نہیں پوچھیا میں نے تیرے بچوں مدینے والی فاطمہ دی خوشبو آئی ہے اج پردیسہ چینے مہینے بعد ماں دا ذکر چھڑیا تے سیدہ زینب رو گئی رو کے فرما دیا اماں تو مدینے والی فاطمہ نو کیویں جاننی ہے مائی کہنے لگی بیٹی میں تینوں گل سناواں جدو میں جوان سا نا تے مدینے وسدی سان تے سیدہ زہرا پاک دے گھر میں نوکرانی رہی ہاں میں سیدہ زہرا دے برتن تے کپڑے دھوندی رہی ہاں سیدہ زینب مائی دے قریب آ کے نا فرما دیا اماں انہاں ویلیاں دی کو گل تے سنا مائی کہنے لگی ایک دن میں برتن پہ دھوندی سان تے سیدہ زہرا میں نے پوچھا بی بی تو میں عرض کی تھی سیدہ میں کوفے دی رہن والی ہوں کوفے دا نام سن کے سیدہ رون لگ پئیاں میں عرض کی تھی سیدہ کوفے دے نام تے روئیاں کیوں فرما دیا نے کہ بی بی میں تینوں گل تے نہیں سنا سکتی پر ایک میری گل یاد رکھی ایک دن کوفے دی گلی ہوئے گی تیری گلی چو ایک دن نا قیدیاں دا قافلہ گزرے گا جدو قافلہ گزرے نا تے انہاں پردیسیاں نو پانی پلا دے میں یہ ہویا تو انہوں نے کھانا کھلا دے میں مائی کہہ دیا جب میں بڑیری ہو گئی ہوں تو میں اللہ چانک کا اعلان سنیا کہ گلی چکے دی پہ گزر دینے میں نے او سیدہ دی گلی یاد سی میں دوڑ کے بیکھا تے گھر چکھامن لی کچھ نہیں سکی روٹی دے ٹکر ملے آئی لے کے آگئی ہیں تے بی بی میں تینوں پیش کرنی ہیں سیدہ زینب روئی جا رہی ہیں تو لوگ کے فرما دیا اماں انہاں ویلے دی کوئی اور بھی گل سنانا مائی کہنے لگی جدو میں مدینے واسلی سیدہ زینب ایک چھوٹی جی بیٹی سی میں سیدہ زہرا دی بیٹی نو لوریاں دین دی رہی ہوں میں سیدہ دی بیٹی نال بڑا پیار کر دی رہی ہوں سیدہ زینب رو کے فرما دیا نے اماں
میرے چوہے میں خوشبوواں نہیں ہوندیاں نظارہ دی ہوئی بیٹی زینب مائی دیاں چیخاں نکل گئیاں لوگ کہن لگی ربا کیڑے دن وخینے ایتھے او نبی دیاں شہزادیاں نے لوگ شرما تے حیاواں نالے نہ تے نام وی بازاراں چ نہیں سن لیندے اے ظالم نبی دیاں بیٹیاں نوں بازاراں چ لے آئے نے کہن لگی سیدہ میں ہے تے کوفے والی ہوں پر میں کوفی نہیں تیرے گھرانے دی نوکرانی ہوں یہ کوفے والی بد دعا کرنی ہے سیدو میرے لیے دعا کری جایا جے سیدہ نے جھولی پھیلا کے عرض کی تھی نیلی چھت والے آؤں کہ مائی نے پردیساں وچ بازاراں چ سانوں اپنا پرونا بنایا جدوں ماشا دا بازار آوے اینوں ساڈا پرونا سمجھ کے معاف کر دیویں مائی نے چیخ ماری سیدہ زینب دے قدماں چ ڈگی او دی روح پرواہ دے کر گئی اے ملک جنہ تھی شرما کریں دے کہ رب کریں بڑے آیاں قیدی بن کے شام نو چلی آؤ او علی دیاں جاوائیاں میری ملت نوجوانوں جڑے ویلے ابن زیاد